خان صاحب۔ ماشاءاللہ۔ کدی گل نایاب آسے گلشن دے، بختاں دی عین بہار اچ۔ واہ۔ ساڈی مہک تے رنگ روپ اپنا ہا، سنگ ساتھ دے سبزہ زار اچ۔ یاد آمدا ہے کھڑنا ٹاہنیاں تے، سانوں سلسلے وار قطار اچ۔ اج ویکھ وسیم جو آئے پئے آں اسی وکن دے کان بازار اچ۔ ہائے، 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 واہ، واہ، واہ۔ شعر ہے جناب خان صاحب۔ واہ، واہ۔ کہ زندگی دے سفراں چن ڈھولا جیہڑا اج کل بشر شریک اے۔ واہ، واہ۔ اوہ کل تائیں وسدیاں بندیاں توں رہیا وسن دی منگدا بھیک اے۔ شاباش۔ ایہہ ٹھیک اے بخت وسیم نہ رہے، اج بخت اسے دا ٹھیک اے، پر میں جیہا مخلص نوں لبھنا چھڑی گل نہیں لوہے تے لیک اے۔ ہائے، ہائے، واہ، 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 واہ۔ شعر ہے جناب کہ میرے دل دے مصر دا لاڈلا یوسف، تینوں کدی پریشان نہ ویکھاں۔ واہ واہ۔ تیری اکھ دے گھر اچ سکھ ویکھاں، دکھ کدی مہمان نہ ویکھاں۔ شاباش۔ بختاں دے تخت ہنڈاویں شالا، تیری تنگ گزران نہ ویکھاں۔ ساری عمر وسیم توں ہسدا رہیں، تیری ہنج دا ضان نہ ویکھاں۔ شاباش۔ واہ، واہ، واہ۔ مہربانی جی۔ واہ واہ۔ شعر ہے کہ کوئی دور ہا وطن توں ویندیاں نوں، دتا بھار نہ لدن وسیم اے۔ واہ واہ۔ کل عارضی جئے امدادیاں چوں، دتا ہک نہ ای سدن وسیم اے۔ شاباش۔ تے ودے جیندے آکھسن سنگتاں توں نہ کیتی کدن وسیم اے، سجناں دے منکھ توں رو رو کے مر کھپ گیا جدن وسیم اے۔ واہ، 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 واہ۔ مہربانی جناب۔ شعر ہے کہ ڈٹھے نہ کر پد خودداراں دے، تیری سوچ دا غلط مہاڑ اے۔ واہ واہ۔ سر جھکدے نہیں سر لہہ ویندن، نہیں لیندے منت دی آڑ اے۔ شاباش۔ تے پچھاں ہٹن گناہ سمجھیندے ہن، جتھے رکن سمجھ پہاڑ اے۔ اکھیں پٹ کے ویکھ وسیم آں میں، انھے واہ نہ ملک لتاڑ اے۔ واہ، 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 واہ۔ مہربانی جی۔ شعر ہے کہ غربت دی بھیڑ اچ زندگی ہووی، بے نام جئی گزران نہ پچھ۔ شاباش۔ یک لخت وسیم مصیبتاں دے جیویں ترٹ پئے ہن اسمان نہ پچھ۔ واہ، واہ۔ سر کجن ڈتھار نوں سکدا وطنا، میرے اجڑن دے عنوان نہ پچھ۔ وݨ کفنوں جت کت پورے ہن، ارماناں دے گستان نہ پچھ۔ واہ، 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 واہ۔ جناب خان صاحب، شعر ہے کہ سکھ ہر دے سجن ہنڈاون شالا، دکھ سنگت دے دیوے رب نہیں۔ واہ واہ۔ بھائیوال دی خبر دکھیلی سن کے مڈھوں بھوئیں توں چمدے پب نہیں۔ شاباش۔ ساہ موت دی مٹھ اچ آ ویندن، اللہ جاندا ہلدے لب نہیں۔ بھائیوال دا خیال وسیم وساراں، آیا مینوں اج تائیں ڈب نہیں۔ واہ واہ۔ شاباش۔ شعر ہے جی عید دا، جناب اجمل صاحب۔ جی جی۔ کہ ہک عید دی رات، دوجا سجن دی آمد، اکھ پھڑکے حسن جمال دی خاطر۔ ہائے ہائے، واہ واہ۔ بہوں وقتی پئی تر بکدی رہی، اوہدے محض وصال دی خاطر۔ واہ واہ۔ ہویا کہ کمزور وجود نوں گھیل کے آندوں۔ واہ واہ۔ اوہدے استقبال دی خاطر، دمی حکم ڈیا سو سجن نوں سائیں، وسیم کنگال دی خاطر۔ واہ واہ۔ شعر ہے کہ دوہڑے تے توجہ جناب خان صاحب۔ ماشاءاللہ۔ کہ پھٹی سنگت دے دکھ تے درد وسیم، میتھوں پچھ نہیں قسم خدا دی۔ واہ واہ۔ جیویں تلخیاں وچ ودی نبھدی ہے مجبور جیہا شخص تنہا دی۔ واہ واہ۔ ہے اݨ بݨ موت تے زندگی دی، شاباش، اوکھی آمد ہک ہک ساہ دی۔ روندے بیٹھے ہیں اپݨی قسمت نوں اڳوں رکھ کے میت وفا دی۔ واہ واہ۔ اٹھی بس کر سمݨ دی جڳ اے نہ، شاباش، کسے آکھیا انگل ہلا کے۔ شاباش۔ تیرا سڳواں سڄݨ وسیم آں، اکھیں کھول سنڄاݨ دی جاڳ اے۔ واہ واہ۔ بسم اللہ پڑھ کے وݙے شوق دا اٹھیوں، شاباش، پراں ہو ڳئے کجھ شرما کے۔ لہذا ہجر نوں دھوکا ݙتا ہے تہانوں اپݨا خواب سݨا کے۔ شاباش۔